حضرات گرامی اسپیشل پروگرام رائل کے سٹ خواجہ مارکیٹ پشاور کی طرف سے پیش کیا جائے گا باواز تصور عباس مٹھو آپ چار چک پشاور روڈ ضلع سرگودا اور طبلہ نواز میری یہاں میری شان استاد محمد نجات ڈھولک نواز میرے بھائی انور عباس با فرمائش میرے سابقہ استاد راجہ محمد نجات جناب پنجابی دی شہر ارشد بھٹی جناب مسعود خوشابی صاحب کنجری ماسٹر غلام عباس سچل توجہ پتہ کوئی نال کی جیرج کیتا پتہ کوئی نال کی جیرج کیتا او پن ویسی سجان پہاڑ میرے ہستے وستے وطنات اے وائی پوسیا قدم آن اجاڑے ہتھی لائے ہوئے بوٹے حسرت دے اپن ویسن عمر دا ساڑے تے مار شرفو نکھڑ کے سجنا تو او پئی دس دیا سال دہاڑے او ساڈا کوئی نہیں تیرے سوا ڈھولے لگیاں توڑنے با ڈھولا اے لگیاں توڑنے با ڈھولا دکھ تکلیفاں سہ نہ سکدا ایتھوں نکھڑ کے رہ نہ سکدا ایتھوں نکھڑ کے رہ نہ سکدا او سانوں تیرے ملن دا جا سانوں تیرے ملن دا جا ڈھولا اے لگیاں توڑنے با ڈھولا اے لگیاں توڑنے با ڈھولا پوتر لے کیتے یکا واسنا سکدا پوتر لے کیتے یکا واسنا سکدا انج سجنا سوبو چاپت سارا ملوک خلاف ہے سویلے او ایڈے دکھو مجبور دے وچے متا کسے دی سجون منی دی ہووے او میں تا ہر واری پیر نی پھدے تے انجے کملا ہول بے تاب گیا او کھڑے سجن تے واتنا لتے تیرے باج سہارا کوئی نہیں سہارا کوئی نہیں مینو ہور پیارا کوئی نہیں مینو ہور پیارا کوئی نہیں اے اللہ دی ذات گواہ اے اللہ
रात गवा ढोलाए लगियां तोड़ने भाडोला ए लगियां तोड़ने भाडोला ढोलाए